جس ولی نو جس نبی دا فیض ملے ہے او دے وچ اس نبی دی شان دا اظہار ہے تے غوث پاک نو فیض ملے ہے میرے نبی دا سرکار نے خود فرمایا عبدالقادر جیلانی انتا محبوبی و محبوب اللہ تو ساڑا بھی یار ہیں تے ساڑے رب دا بھی یار تو ساڑا بھی محبوب ہے تے ساڑے رب دا بھی محبوب ہیں اور جس ولی نو جس نبی دا فیض ملے آئے او دے وچ اونا شانہ دا ادھار ہون جملہ سنیا جے ایک نبی نو اللہ نے دنیا نے بھیجے آئے ایک قبیلے دا نبی بنا کے او دی عزت و عظمت دا جھنڈا او دی شہرت او دا تعارف اور صرف اس محلے دے لوگ ہی جان دے ایک نبی نو اللہ نے کسے شہر دا نبی بنایا ہے اور صرف شہر والے جان دے ایک نبی نو اللہ پاک نے کسے جناب والا ضلع دا نبی بنایا اولی شہرت او ضلع دی حد تک کسے نبی نو اللہ نے ایک ملک دی حد تک نبوت عطا فرمائی او دی نبوت دا جھنڈا ملک دی حد تک کسے نبی نو اللہ نے بر اعظم وچ نبوت عطا فرمائی او دے جانن والے منن والے او دی شہرت بر اعظم تک اور جس ولی نو جس نبی دا فیض ملے آئے جتنی او دی شہرت ہے اتنی ولی دی شہرت ہے مگر جب واری آئی ہے وہ دوہا دے وہ کھوالے دی میں نہیں سمجھے میری گل میں کی گل پہ کر جب واری آئی ہے میرے نبی دی اللہ نے حضور نو ایک بستی دا فیض نہیں دیتا ایک قبیلے دی حد تک نہیں رکھیا میرے نبی دی شہرت ایک بر اعظم تک نہیں ایک ملک تک نہیں بلکہ فرمایا جبریل جی مولا فرمایا جا محبوب دے ملاد تے چنڈے لا حضرت آمنہ فرما دیا نے رئیت سلاست علامی مدروبات عالما بالمشرقی وعالما بالمغربی وعالما علا زار الکعبہ فرمایا میں بے کہ آسمان تو فرشتے دی جماعت اتری ہے ہاتھے چنڈے نے ایک چنڈا انہا کعبے دی چھاتے لایا ایک مشرق تے مغرب لایا مشرق تے مغرب راب چنڈے لوا کے اعلان پہ فرماندہ ہے لوگوں سن لو پہلے جڑے نبی بھیجے کوئی بستی دا نبی کوئی محلے دا نبی کوئی شہر دا نبی کوئی ملک دا نبی پر جڑا ہون پہ آندہ ہے نا یہ بستی دا نہیں محلے دا نہیں ملک دا نہیں بر اعظم دا نہیں جتوں تک میری خدائی ہے اوتوں تک محمد دی مصطفیٰ ہے جتوں تک میں رب العالمین اوتوں تک میرا نبی رحمت للعالمین ہے اور میں غوث پاک نشان جملہ پڑھنا ہے اور میں دیکھنا کیڑا سن رہا ہے تے کیڑا ڈنگ دپا رہا ہے اور قبل ایک غوث پاک مشرق تے مغرب شمال تے جنوب کیا آپ کی یارویں منائی جاندی ہے غریب تے یارویں مناندہ ہے امیر تے یارویں مناندہ ہے شاہ تے یارویں مناندہ ہے گدائے تے یارویں مناندہ ہے جنہیں ملاد دے منکر او میں غوث تے یاری دے منکر جنہیں ملاد منن والے او میں عبدالقادر جیلانی نو منن والے او دی وجہ ہے جتوں تک میرے نبی دی مصطفیٰ ہے فیض میرے غوث نو میرے نبی نہ ملے آئے اور جتے جتے ذکر مصطفیٰ ہوئے گا اوتے اوتے جشن غوث الورا ہوئے گا